اسٹوڈیو میں خوش آمدید۔ دوستو ویڈیو شروع کرنے سے پہلے آپ سے گزارش ہے کہ اگر آپ نے ہمارا چینل سبسکرائب نہیں کیا تو ابھی سبسکرائب کر لیں اور ساتھ دیے گئے بیل آئکن پر کلک کر لیں۔ اس سے یہ فائدہ ہوگا کہ ہماری تمام آنے والی ویڈیوز آپ کو وقت پر ملتی رہیں گی۔ الحمدللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام على سيد المرسلين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن ورفعنا لك ذكرك صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا ومولانا محمد معدن الجود والكرم وآله وبارك وسلم الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا نبي الله وعلى آلك وصحابك يا سيدي يا نور الله سارے دوست کوشش کرنا کہ تھوڑے تھوڑے اگے آ جان ماشاءاللہ کوئی گل محفل جنہیں آنا ہوگا آ جائے گا جنہیں نہیں آنا نہ آوے لیکن تھوڑے تھوڑے اگے آ جائے نا تھوڑی چیز محفل دی رونق بن جائے تاکہ منہ پتہ لگ جائے چند منٹوں دی حاضری میری تو چل گلا کرنی ملا کے حوالے کے نال تو پیارے دوستو یقیناً تسا ساری مبارکباد مستحق کو کہ محفل ملاد مصطفیٰ علیہ السلام دا اہتمام کیتا وہی شادی دی تقریب دے موقع دی یہ دیا محفلیں نظر نہیں آندیاں تو حقیقت یہ ہے کہ آج کل سارے معاشرے وچ مہندی دی رسم پائی جاتی ہے تو جدو بہت زیادہ پیسہ فضول خرچے گانے باجے اس تو بعد پٹاخے وغیرہ چلائے جاتے ہیں تو عجیب و غریب رسماں اج اسی ملک پاکستان آخنے اسی ہندوؤں کو علیحدہ ہو گئے ہیں لیکن سارے طور طریقے اوفے نہیں ہونا لے وکھرے تو ہو گئے لیکن عادتیں نہیں گئی سچی پوچھو وکھرے تو ہو گئے ہیں لیکن عادتیں نہیں گئی ہیں اوفے رسماں اوفے سارے طریقے کار اوفے چیزیں سارے وچ موجود نہیں آج بھی دیکھ لو کہ اسی ملک پاکستان دو چاہنے کہ اسا مسلمان لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پڑھنا لے مسلمان تو اتھے آکے ساری مسلمانیت پتہ نہیں کیوں جاندہ ڈگمگا جاندی ہے یا
ساڈا ضمیر ہی سانو اجازت نہیں دینا کہ وہ کوئی کام کرنا جڑے پیچھے باپ دادا نے کیتے نے یا پچھلے لوگوں نے کیتے نے یا محلے والے نے کیتے نے یا فلاں نے کیتے نے یا فلاں نے اتنا خرچہ کیتا مہندی لے آندی ہے تو تساں بھی ایویں کرو اتنا خرچہ کر دو. تو پھر دوستو کوئی گناہ کرتا ہوئے تو انہوں گناہ تو روکنا چاہیے ہے. تو کوئی نیکی کرتا ہوئے تو نیکی وہی ال ویخ کے نیکی کرنی چاہیے. کوئی نماز پڑھتا ہوگا تو خود بھی نماز پڑھنی چاہیے. اج محفل میلاد ماسٹر خالد صاحب کے بیٹے کی شادی وہی سلسلے کے سجائی گئی ہے. تو میں یہ چاہنا کہ کل جتنے لوگ اپنے بیٹیاں دیا شادیاں کرن وہ مہندی کی رسم کے بجائے محفل میلاد سجا لین. محفل میلاد سجا لین. تقریر تو سناواں گا انشاءاللہ. تو پیارے دوستو بعض ذوق ہو کے محفل کے وچ بیٹھنا ہے تو میں محفل میلاد دسنا ہے کہ اسی کیوں منانا دستا کیڑی وجہ تو منانے ہیں. حضرت آدم علیہ نبی علیہ الصلوۃ والسلام آپ ایک دن بیٹھے سن تے آپ کے ذہن وچ خیال آیا کہ میں جدا نام عرش کے اوپر دیکھتا رہا وہ کڈا کہ سونا ہوئے گا. جب اللہ تعالیٰ نے حضرت آدم علیہ نبی علیہ السلام دے چوبی پھونکی نا تے آپ کھڑے ہوئے تے عرش دے ال ویکھیا نا آسماناں دے اوتے جنت دے وچ سن تے آسمان عرش ال ویکھیا تے عرش دے ایک پائے تے لا الہ الا اللہ دوجے تے محمد رسول اللہ لکھیا سی. تین چار پائے دے اوتے پھر آپ فرماندے نے اپنے بیٹے شیس علیہ السلام کو بیٹا میں جنت چ گیا تو جنت کے درختوں کے اوپر جتھے بھی لا الہ الا اللہ لکھا دیکھا نال محمد رسول اللہ بھی لکھا گیا. جنت کے دروازیاں تے محلات کے اوپر جنت کی ہر چیز کے اوپر چاندی کے برتنوں کے اوپر میں اتنے ویکھیا کہ جتھے لا الہ الا اللہ لکھا سی نال محمد رسول اللہ بھی لکھا سی صلی اللہ علیہ وسلم. تے آپ ذہن چ خیال آیا کہ وہ کڈا کہ سونا ہوئے گا. حضرت آدم علیہ نبی علیہ الصلوۃ والسلام نے رب دی بارگاہ دے وچ اپنے ہتھاں نوں چوک دیتا. سمجھ آ رہی ہے نا؟ اپنے ہتھاں نوں رب دی بارگاہ دے وچ چوک دیتا. تے حضرت آدم علیہ نبی علیہ الصلوۃ والسلام نے مالک کریم دی بارگاہ دے وچ عرض کیتی اے رب کریم اے مالک کریم تو بڑائی رحیم ہے جدا نام ہے عرش دے اوتے ویکھدا رہیا وا جدا نام جنت دے وچ ویکھیا ہے جدا نام تیرے نام دے نال ویکھدا رہیا وا جدا نام جنت محلات دے اوتے لکھیا ویکھیا ہے اے رب کریم ذرا وکھا تے سہیو کیویں دا ہے اے مالک کریم ذرا وکھا تے دے مینوں کیویں دا ہے. رب کریم نے فرمایا اے آدم علیہ نبی علیہ الصلوۃ والسلام اپنے ناخنا دے ال ویکھ انگوٹھے دے ناخنا دے ال ویکھ. حضرت آدم علیہ نبی علیہ الصلوۃ والسلام نے اپنے انگوٹھے دے ناخ نال جدوں ویکھیا تے سامنے کون نظر آیا؟ آقا کریم علیہ الصلوۃ والسلام نظر آئے. جدوں آقا کریم علیہ الصلوۃ والسلام ناخنا دے وچ نظر آئے کہ حضرت آدم علیہ نبی علیہ الصلوۃ والسلام نو اینے سونے لگے کہ انگوٹھے چوم کے اکھاں تے لال انگوٹھے چوم کے آپ نے اکھاں دے اوتے لال یعنی کہ اتنی امن دے وچ آپ سے سلم دے وچ کشش تے آپ نے اتنی محبت کا اظہار کیتا تے اج اسی جدوں بھی اشہد ان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم جدوں ہوندا ہے تے اساں انگوٹھے چوم کے اکھاں دے نال لا لیندے ہاں تے اساں ہور کسے دی سنت نہیں ادا کردے. اساں حضرت آدم علیہ نبی علیہ الصلوۃ والسلام دی سنت ادا پہ کرنے ہیں. تو میں محفل کا دسنا ہے کہ محفل کیوں سجانے ہیں. تو
پھر دوستو حضرت آدم علیہ نبی علیہ السلام نے رب دی بارگاہ دے وچ جدو دعا کیتی تے رب کائنات نے آپ صلی اللہ علیہ وسلم لیا کے انگوٹھیاں دے وچ تے دکھا دیتا کہ ویکھ لے ایویں دا ہے میرا محبوب ایویں دا ہے. تو پھر دوستو اج اسی محفل میلاد مصطفیٰ علیہ السلام سجانے نیاں منانے نیاں تو محفل کر رہے ہیں بڑے شوق بڑے ذوق دے نال. کہ حضرت آدم علیہ نبی علیہ السلام نے ہزاراں سال پہلے نبی علیہ السلام دی زیارت ناخنا دے وچ کیتی. ادو میرے آقا کریم علیہ السلام دا ظہور نہیں سی ہویا, آپ دی ولادت نہیں سی ہوئی. ولادت تو پہلا رب کریم نے مالک کریم نے آدم علیہ نبی علیہ السلام دے کول اپنے محبوب نو بھیج دیتا کہ اے آدم ویکھ لے میرا محبوب ایویں دا ہے. حضرت آدم علیہ نبی علیہ السلام نے ویکھیا. پیارے دوستو اج اسی 1400 سال بعد محفل میلاد مصطفیٰ علیہ السلام منا لینے ہاں. اج ماسٹر خالد صاحب دے گھر دے وچ محفل پہلے کئی جگہ تے محفلاں ہویاں نے بعد چوں وی ہوندیاں رہن گیاں. اج 1400 سال بعد اساں محفل میلاد مصطفیٰ علیہ السلام منا کے لوگاں نوں دسنا چاہنے ہاں کہ لوگوں نبی علیہ السلام ساڈے نبی نے دیکھو ہزاراں سال پہلے آدم کول چلے گئے. اج 1400 سال بعد ساڈے کول بھی آ سکدے نے. اگر ہزاراں سال پہلے آقا کریم علیہ السلام آدم علیہ نبی علیہ السلام دے ناخنا دے وچ جا سکدے نے تے اج 1400 سال بعد ساڈی محفل میلاد مصطفیٰ علیہ السلام دے وچ بھی آ سکدے نے. اس واسطے اسی محفل میلاد مصطفیٰ علیہ السلام کا انعقاد کرنے لوگ آخر اتنا خرچہ کر دیں تو میں کسی سے کوئی اٹیک نہیں کرتا, کوئی کسی کی گل نہیں کرتا, میں اپنا عقیدہ بیان کر رہا ہوں. پتہ کسی کو اعتراض ہو جائے تو پھر دوستو اعتراض کی گل اسی حقیقت بیان کر رہے ہیں کہ حقیقت تو ہم دس رہے ہیں سارے کہ محفل میلاد مصطفیٰ حضرت شاہ عبد الرحیم رحمت اللہ تعالی علیہ آپ نے بھی منا کے دسیا. آپ ہر سال محفل میلاد مصطفیٰ علیہ السلام مناتے سن, ہر سال انعقاد کرتے سن. ایک سال آپ کے کول پیسے کوئی نہیں سی, پیسے تھوڑے سن, چند سکے سن. اپنے بیٹے شاہ ولی اللہ نے دے کے بازار کلیا کہ جا بیٹا جا کے نا انہاں پیسیاں دے چنے لے آ. کہ جا بیٹا جا کے انہاں پیسیاں دے چنے لے آ. کہ حضرت شاہ ولی اللہ رحمت اللہ تعالی علیہ اپنے باپ شاہ عبد الرحیم کو پیسے لے کے بازار چلے گئے. جا کے آپ نے انہیں پیسیاں دے انہیں سکیاں دے جا کے چنے خریدے. چنے خرید کے آپ لے آئے کہ شاہ عبد الرحیم رحمت اللہ تعالی علیہ آپ نے چنے لے کے انہیں چنیاں دے اتے میلاد پڑھیا. میلاد پڑھ کے لوگاں نو تقسیم کر دیتے. میلاد پڑھ کے لوگاں نو تقسیم کر دیتے. جدو لوگاں نو تقسیم کر دیتے تے رات نو ستے تے آقا کریم علیہ السلام خواب دے وچ تشریف لے آئے. میرے آقا کریم علیہ السلام جدو آئے تے آپ دی بارگاہ دے وچ چنے بھی موجود سن. آپ فرمان لگے بیٹا شاہ عبد الرحیم جڑے چنیاں دے اُتے تو ساڈا میلاد پڑھ کے تقسیم کیتے نے اسی قبول کر لینے.
جڑی چڑیاں دے اتے تو میلاد پڑھ کے ذرا اونچی آواز نہ سبحان اللہ خدو ماشاءاللہ بابا ہو گئے ہوتے کہ تھوڑے سا تو پھر دوستو حضرت شاہ عبد الرحیم رحمت اللہ علیہ نے جڑے چڑیاں دے اتے میلاد پڑھیا تے آقا کریم علیہ السلام نے فرمایا ساؤں بھی قبول کر لیں. یہ ضروری نہیں کہ اسی بڑیاں محفلیں کراواں گے تو بڑے خرچے کران گے تو تائیں قبول ہوئے گا نہیں، بلکہ بڑیاں محفلیں کیوں کرانے ہیں اساں پیارے دوستو اساں خرچہ کیوں کرنے ہیں؟ کسی بھی آمد ہوئے نا جب کوئی مہمان کسی کے گھر دے وچ آندا ہے نا تو بڑا خود استقبال واسطے صوفے بھی لائے گا، گھر میں سجائے گا، گھر میں بار رونق تے معطر کرے گا. گل سمجھنے کی کوشش کرنی ہے. تو پھر دوستو جدو ایک دنیا دار مہمان واسطے ایک گھر نو سجا رہا ہے، ایک گھر دے وچ خوشبوئیں ملا رہا ہے، وہ سیٹنگ کر رہا ہے، تو پیارے دوستو جدو آپ علیہ السلام دی آمد ہوئے گی، جدو آپ علیہ السلام دی آمد ہوئے گی کیسا تو دنیا دارے سن لو اساں خرچے کیوں پہ کرنے اساں دنیا کے اتے آقا کریم علیہ السلام دیا محفلاں کیوں پہ منانے کیوں انہیں خرچے کرنے کیوں ٹینٹ پہ کناتا پہلانے کیوں بازاراں دے وچ رنگ پہ کھلارنے کیوں لنگر پہ پکا کے تقسیم کرنے پیارے دوستو جدے نال جنی محبت ہوئے جنہ پیار ہوئے اونا ہی خرچہ کردہ ہے اتھو پتہ لگدہ ہے جنا جننے خرچے کردہ ہے پتہ لگدہ ہے کہ انہوں نبی علیہ السلام دے نال کنا پیار ہے. نبی علیہ السلام دے نال کتنا پیار ہے، کتنا عشق ہے. چھوٹے بچے بڑے سارے اس مسلمان ہیں تو چھوٹے بچے جڑے نے انہاں نوں سانوں سکھانا چاہیے. اسی محفلاں دے وچ آنے ہیں تے انہاں نوں نال لے کے آنا چاہیے کہ آؤ محفل دے وچ آئیے تے بیٹھیے، محفل دے وچ بیٹھ کے تے آقا کریم علیہ السلام دا ذکر سنیے، پتہ لگے کہ میلاد ہوندا کی ہے، میلاد ہوندا کی ہے پتہ لگنا چاہیے نا بچیاں نے. کل ہوئے بھی محفل میلاد منعقد کرن، محفل میلاد علیہ السلام کا اہتمام کرن. اگر آج ایسا کر لیا کل انہاں نہ کیتا تے پروگرام ختم ہو جانا، ختم ہو جانے نے. بچیاں دی نوں محبت ہونی چاہیے نا. ایک مسجد نبوی دے وچ بچہ کھیلدا پیا سی، آقا کریم علیہ السلام دے در دے سامنے بچہ کھیلدا پیا، پاٹے کپڑے دے کوئی حال نہیں ہوتا، بھوک بھی بیچارے نے لگی ہوئی سی. جماعت علی شاہ رحمت اللہ تعالی علیہ مدینہ منورہ دے وچ موجود جدوں اس بچے کو دیکھا نا آپ نے بچے جب کول چلے گئے تو جا کے بچے نے فرمایا لگے کہ بیٹا تو کھائیں، کپڑے بھی کوئی تیرے کو آ تو کھانا بھی کھوانا تو کپڑے بھی لے کے دینا، آجا تین میں کھانا بھی کھوانا تو کپڑے بھی لے کے دینا. تو پر دوستو جماعت علی شاہ رحمت اللہ تعالی علیہ آپ نے بچے میں لیا تے ایک ہوٹل دے وچ پہلے کپڑے والی دکان تے لے کے تے جا کے کپڑے لے کے دیتے، تو اس تو بعد ہوٹل دے وچ لے کے تے جا کے کھانا کھلایا ہوٹل دے وچ. تے جماعت علی شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ آپ بچے میں فرمان لگے کہ بیٹا چل میرے نال پاکستان دے وچ اوتھے چلیے، اوتھے تینوں میں ماں تے باپ دا پیار بھی دواں گا، اوتھے تین میں چنگے چنگے کپڑے لے کے دواں گا، اوتھے تین میں سونے تو سونا کھانا کھلاواں گا، اوتھے تین میں چنگے تو چنگا مکان دواں گا. آ جا
آجا میرے نال چلیے پاکستان دے وچ تے بچے نے کی کیتا اتھوں انگلی پھڑی تے لے گیا در رسول علیہ السلام تے جا کے در رسول علیہ السلام دے سامنے کھڑا ہو کے اشارہ کر کے کہندا ہے بابا جی میں تواڈے نال پاکستان جاواں تے تساں مینوں کپڑے بھی لے کے دو گے؟ آپ نے فرمایا ہاں لے کے دواں گا، چنگا کھانا بھی کھواؤ گے؟ ہاں کھواواں گا، چنگا مکان بھی دو گے؟ ہاں دواں گا، ماں کے باپ دا پیار بھی دو گے؟ ہاں دواں گا۔ لیکن اس بچے نے اشارہ کر کے آکھیا بابا جی اے ساری چیزاں تے دے سکتے ہو لیکن تے مینوں کملی والے دا روزہ بھی دو گے؟ اوتھے مینوں کملی والے علیہ السلام دے روزے دی زیارت بھی کراؤ گے؟ جماعت علی شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ دیاں اکھاں چوں آنسو آ گئے کہ بچہ بڑا عاشق رسول ہے، او نکا جہا بچہ عشق لگا سی کھیڈا کھیڈ دینو کھیڈا کھیڈ دیاں بھول گئیاں کجڑ پایا سیا رد وکھنے لئی ہنجو ڈول دیاں ڈل گئیاں علی حیدر شاہ کلی میں نہیں رل دی ایتھے کئی سونیاں رل گئیاں۔ حضرت مکرم بچے نے انگلی پھڑی نا جماعت علی شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ دی تو لے گیا تیرے رسول تے جا کے آخر لگا کہ بابا جی باقی تو ساری چیزوں کو سب دے سکتے ہو لیکن کملی والے علیہ السلام دا روزہ یہ زیارت نہیں تو کرا سکتے۔ پھر دوستو عشق کی محبت نہ بچیاں نے ہوئے گی نا تو کل وہ بھی آخر کے لوگوں کہ لوگوں سن لو آج میں محفل میلاد پیا منانا پہلے میرے دادے نے بھی محفل میلاد کرائی، میرا چاچا بھی محفل میلاد کراندا رہا، میرا باپ بھی محفل میلاد کراندا رہا، میرا خالو بھی محفل میلاد کراندا رہا، میرا نانا بھی محفل میلاد کراندا رہا۔ لوگاں نوں دسے گا کہ اے لوگوں سن لو اج میں محفل میلاد پیا کرانا وا، جنیاں محبتاں دے نال میرے چاچے نے کرائی، میرے نانے نے کرائی، میرے دادے نے محفل کرائی، اونیاں محبتاں دے نال میں محفل پیا کرانا وا۔ یہ بھی کہنا دسو گے نا لوگوں لوگ پوچھیں گے کیوں پیا کرانا ہے؟ جو تو نواں دین آیا نا مکے دے وچ ایک بڑھیا انہیں سنیا کہ مکے دے وچ جادوگر آ گیا ہے تو بڑے سونا، انہیں جب سنیا نا انہیں آخر میں اپنا ایمان نہیں بدلنا، میں اپنا ایمان نہیں بدلنا۔ تو نے اپنے سامان دی کوٹھی بن کے باہر دروازے دے وچ رکھ کے تے انتظار کرن لگ پئی کہ کوئی یہ کوٹھی چکے تے مینوں مکے تو باہر پہنچا چھڈ آوے تے انتظار سویر تو لے کے شام تک انتظار پہ کرتی ہے تے انتظار کر رہی ہے تے ایک سونا آ گیا تو نے آ کے فرمایا کہ مائی کتنے دار آتا ہی تو مائی آخر لگی کہ پترا میں سنے کہ مکے دے وچ ایک جادوگر آ گیا جڑا ایمان بدل دینا ہے بڑا ہی سونا، تو ہی بڑا سونا ہے جڑا ایمان بدل دینا ہے۔ علامہ صاحب تشریف لائے بس آخری گل میری، اس تو بعد ایک نعت ہوئے گی تو انہوں دا بیان ہوئے گا۔ جڑا ایمان بدل دینا ہے تو میں اپنا ایمان نہیں بدلنا چاہتی،
اس مائی نے آخیا میں اپنا ایمان نہیں بدلنا چاہتی تے میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام نے گٹھڑی چکی تے چک کے سر تے رکھی تے مائی نو فرمان لگے کہ اماں کتے جانا ہی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری علماء اہل سنت تے میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا اماں کتے جانا ہی مائی آکھن لگی کہ سونیا میں سنیا ہے تے کہ جادو کرا گیا ہے میں مکے تو باہر جانا چاہنی ہاں میں اپنے باپ کے دادے والا دین نہیں چھڑنا چاہتی میں کلمہ نہیں پڑھنا چاہتی اس واسطے تو جا رہی ہاں میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام نے گٹھڑی لئی تے چل پے میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام چل دے ایک جگہ تے پہنچے تے مائی نے آخیا میرا مقام آ گیا ہے سونے گٹھڑی رکھ دے میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام نے گٹھڑی رکھ دیتی تے مائی آکھن لگی تو بڑا ہی سونا ہے کسے چنگے ماں باپ دی اولاد کتے اس جادوگر دے چکر چ نہ آ جائی تے اپنا دین نہ چھڈ داویں تے مائی آکھن لگی تو ہے کون ہے میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا مائی اما میں او پوئیاں جدے ڈر تو مکہ چھڈ کے آ گئی ہے میں او پوئیاں جدے ڈر تو مکہ چھڈ کے آ گئی ہے مائی نے کیا ہے تے بڑا ہی سونا تینے میری گٹھڑی چکی چکے تھے لے آندی تے آکھن لگی سونیا جے تو یہ تے چل میری گٹھڑی چک تے مینوں اوتھے ہی پہنچا تے نالے کلمہ وی پڑھا سونے جے تو یہ نا تو مینوں اوتھے پہنچا دے میں پھر مکے تو باہر کی لین جانا میرا کام ہے اس واسطے میں اوتھے پہنچا دے تو پھر دوستو ان بچیاں نوں پتہ لگے گا وہ مائی جی نے آخری سی میں اپنا ایمان نہیں بدلنا چاہتی یہ بچے بھی گل دسن گے کہ میرے دادے نے میرے چاچے نے میرے باپ نے محفل میلاد کرائی تے اج اسی بھی یہ طریقہ کار نہیں بدلنا چاہتے لہذا محفلاں کراندے رہاں گے تے سجاندے رہاں گے کہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم ماسٹر خالد صاحب نے تھے سجائی اللہ تعالیٰ انہاں دے رزق چ مال چ برکتاں عطا فرمائے اللہ تبارک و تعالیٰ انہاں نے خوشیاں نصیب کرے تے جڑا انہاں نے نیک کم کیتا ہے اپنے بیٹے دی شادی تے محفل میلاد سجائی ہے ماشاءاللہ تے اللہ تعالیٰ انہاں دی ساری پریشانیاں دور کر کے انہاں دے غماں نوں دور کر کے مالک کریم انہاں نوں مزید ترقیاں عطا کر دے بما علیہ البلاغ المبین